محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام
إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما آمين أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفسه إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی کے بریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاکے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر
کتاب و سنت نو سمجھ کے اے نال محبت کر کے اے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک دے اندرو جس مقام نو میں تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، اللہ ذوالجلال نے اس آیا کریمہ دے اندر ایک مومن اور ایماندار بندے دے دل دا تذکرہ فرمایا کہ ایمان والا اور مومن بندہ جیڑا ہے او دے دل دی کیفیت کیا ہویا کر دیئے۔ اور آج دے خطبہ جمعہ دے اندر میں ایسے بات نو لے کے انشاءاللہ العزیز گفتگو کرنا چاہاں گا کہ دل انسانی جسم دا مرکز ہے، جس طرح انسانی جسم دا سردار ہے اسی طرح ایمان دے لحاظ دے نال بھی سردار ہے۔ اور کیڑے دل نے جنہاں نال اللہ نو پیار ہے اور کیڑے دل نے جڑے اللہ دی محبت تو دور نے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دی فرامین دی روشنی دے اندر اللہ دے قرآن دے اندروں جو باتاں میں اخذ کر کے لے آیا انشاءاللہ العزیز او بیان کراں گا۔ اللہ کو لو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر بیان کرنے دی اور سنا کے او دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیوں، میرے بزرگوں اور دوستو، جس طرح دنیا دے اندر نظام چلان واسطے ایک نو راہبر تے رہنما بنایا جاندہ ہے، اگر کسی قوم دا سردار اچھا ہوئے تو او دی رعایا دے معاملات بھی آسانی دے نال حل ہو جاندے نے۔ اگر سردار غلط ہوئے، امیر صحیح نہ ہوئے، او دی تنظیم، او دی جماعت، او دی رعایا جڑی ہے او دے معاملات دے اندر الجھاؤ پیدا ہو جاندہ ہے، مشکلات اور پریشانیاں دے نال دوچار ہونا پیندا ہے۔ اسی طرح اللہ ذوالجلال نے انسان دے جسم دا امیر تے سربراہ اے دے دل نو بنایا ہے۔ اگر اے دل ٹھیک ہوندا ہے، اے دے انداز، اے دے اختیارات، اے دے معاملات ٹھیک ہوندے نے تو پھر سارا دا سارا جسم جیڑا ہے اے دی توقع کیتی جا سکتی ہے کہ ٹھیک ہوئے گا۔ اے میں اپنے کولو بات نہیں کردہ پیا، آمنہ دلال علیہ السلام نے اپنی زبان نبوت دی اندروں اس بات دا اعلان فرمایا۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا اے میرے صحابہ، میں ایک بات دی طرح تہاڈی توجہ کروانا چاہنا، الا ان فی الجسد مضغۃ، تہاڈے جسم دی اندر ایک لوتھڑا وے، ایک چھوٹا جیا خون دا ٹکرا وے۔ فرمایا اذا صلحت صلح سائر الجسد، فرمایا اگر وہ درست ہو جاندہ، ٹھیک ہو جاندہ اور سارا دا سارا جسم ہی ٹھیک ہو جاندہ۔ وَإِذَا فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ، فرمایا اگر وہ بگڑ جاندہ، اگر وہ دے انداز سے وہ دے حالات ٹھیک نہیں رہندے، اگر وہ معاملے دے اندر خراب کردہ، فرمایا پھر سارا دا سارا جسم ہی خراب ہو جاندہ۔ یہ سارے جسم دا انحصار ہو دیتے ہوندہ۔ اور آمنہ دلال علیہ السلام فرما دینے الا وہی القلب، او خبردار، او لوگو خبردار، او جسم دا ٹکرا جیڑا او تیرا دل ہے۔ اگر تیرا دل درست ہوئے گا تیرا جسم بھی درست ہوئے گا، اگر تیرا دل درست نہیں تے تیرا جسم درست نہیں۔ اگر تیرے دل دی اندر نیکی ہے تو جسم بھی نیکی والے پاسے جائے گا، اگر جسم دی اندر اگر دل دی اندر کھوٹ آ جاندی ہے، برائی آ جاندی ہے، پھر دل سارا دا سارا برائی دی طرف چل پیندا ہے۔ اس واسطے لوگوں ذرا غور فرما لو نا، اگر دل ٹھیک ہوندا تے سارے معاملات آسانی دے نال اچھائی دی طرف چلے جاندے نے، اگر دل ٹھیک نہیں ہوندا تے ایمان بھی کامل تے مکمل نہیں۔ آمنہ دلال علیہ السلام نے اس باتیاں بھی گواہیاں دتیاں نے نا۔ اللہ دے پیغمبر فرما دے نے لا یستقیم ایمان عبد حتی یستقیم قلبہ ولا یستقیم قلبہ
حتی یستقیم لسانہ، فرمایا لوگو کسے بندے دا ایمان مکمل نہیں ہو سکدا اونی دیر تک را کوئی کامل مومن ہو ہی نہیں سکدا، اور جنی دیر تک را دا ایمان مکمل اور دل دے نال نہیں ہوندا۔ اگر دل صحیح ہو جاندا ہے اور دل سیدھا ہو جاندا ہے، اگر دل ٹھیک ہو گیا تے فرمایا ایمان بھی ٹھیک ہو جاندا ہے، اگر دل ٹھیک نہیں تے ایمان ٹھیک نہیں ہوندا۔ اس واسطے کائنات دے لوگو اے اللہ دی نگاہ دا مرکز دل ہویا کردا ہے، اور ایمان دا مرکز بھی دل ہویا کردا ہے۔ اگر زبان دے اندروں کہندا جا رہا ہے میں ایماندار ہاں میں مومن ہاں، اور دل گواہیاں نہیں دے رہا تے ایماندار کیویں ہو سکدا ہے، اور مومن کیویں ہو سکدا ہے؟ اللہ ذوالجلال دے قرآن نے گواہیاں دتیاں۔ رب العالمین فرماندے نے قالت الاعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا اسلمنا ولما يدخل الايمان في قلوبكم وان تطيعوا الله ورسوله لا يلدكم من اعمالكم شيئا۔ فرمایا لوگو میرے پیغمبر دے سامنے آ کے کہندے ہو، اور بستیاں والیو تسی آ کے میرے نبی دے سامنے اس بات دا اعلان کر دے ہو اسی مطیع ہو گئے، اسی فرما بردار ہو گیا، اسی تابع دار ہو گیا۔ اللہ ذوالجلال فرماندے نے میں کیویں من لواں ولم تؤمن قلوبہم، اور دل تواڈے جڑے نے ایمان تو خالی نے، ایمان تواڈے دلاں دے اندر جے داخل نہیں ہویا، اور جنی دیر تک را ایمان اور تواڈے دلاں دے اندر داخل نہیں ہوئے گا میں تانوں ایماندار مندا ہی نہیں۔ اے دل دا معاملہ اللہ دے نال ہے، اللہ دل دے معاملیاں نو جاندا وے، او زبان دے نال تے ہر کوئی کسے نو مطمئن کر لیندا وے، او زبان دے نال جو مرضی کہہ دیندا وے، لیکن اللہ ذوالجلال دل دیاں باتاں نو جاندا وے، دل دیاں خبراں نو جاندا وے۔ اور آمنہ دے لال علیہ السلام اس بات دے اندر پریشان، کچھ منافق قسم دے لوگ جڑے نے آمنہ دے لال علیہ السلام نو چھڑ کے کدی دوسرے پاسے چلے جاندے، کدی ایماندار بن جاندے۔ فرمایا وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ۔ قرآن دی سمجھ نہیں لگ دی؟ اس طرح ٹھنڈے ہو کے بیٹھے ہو جو بڑی گرمی لگی تو پیار دے محبت دے نال قرآن سن دیو تے تھوڑی جی زبان جنبش دیا کرو، اللہ دی جنت دی اندر تواڈے واسطے درخت لگن گے، محبت پیار دا اظہار کریا کرو۔ اللہ دے قرآن دے نال توجہ فرمائیے۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا ایسے لوگ بھی آنے جڑے تواڈے سامنے آ کے کہندے نے اسی ایماندار تے اسی مومن آ، لیکن سونے جدوں تنہائی دے اندر ہوندے نے پھر اوتھے جا کے انہاں دا ایمان بدل جاندا ہے، اوتھے انہاں دی زبان بدل جاندی ہے، اپنے یاراں تے ساتھیاں دے اندر جا کے انہاں دا ایمان ڈول جاندا۔ فرمایا یا ایھا الرسول اللہ یحزنک الذین یسارعون فی الکفر من الذین قالوا آمنا بافواہہم ولم تؤمن قلوبہم ومن الذین ہادوا سماعون للکذب سماعون لقوم آخرین۔ اللہ ذوالجلال نے فرمایا سونیا اس بات دے اندر پریشانی ہونا، اس بات دا غم نہیں کھانا، اے لوگ تانوں چھڑ کے جا رہے نے، کدی منافق ہو جاندے نے، کدی ایماندار ہو جاندے نے، اور کدی اندے نے اسی مسلمان تے کدی بدل جاندے نے۔ سونیا انہاں دیاں زباناں نہ دے۔ فرمایا لا یحزنک الذین یسارعون فی الکفر من الذین قالوا آمنا
بِأَفْوَاهِهِمْ وَلَمْ تُؤْمِنْ قُلُوبُهُمْ سونے انہاں دیا زباناں نہ دے انہاں دے منہاں دے اندروں ایمان والیاں باتاں نکل دیاں نے لیکن میں اللہ ذوالجلال تینوں کہہ رہے ہیں دسنا پیا وَلَمْ تُؤْمِنْ قُلُوبُهُمْ انہاں دے دلاں دے اندر تے ایمان ہی کوئی نہیں یعنی بات دسن دا مقصد ہے ایمان جڑا ہے دل دے اندر ہوندا ہے اور اللہ دی نظر بندے دے دل دے اوتے ہوندی جے اللہ ذوالجلال نے قرآن دے اندر بھی اشارہ فرمایا آ ذرا قرآن دے نال محبت کر میں تینوں قرآن جی پڑھ کے سناواں میرا جی کردہ قرآن دیا تھا تیرے سامنے میں اس طرح محبت دے نال اج میں میرے سینے دے اندر اللہ اتار دا جاندا پیا میں زبان دے نال تیرے سینے دے اندر اتار دا جاواں اللہ فرماندے نے وَعَلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ فَضْلًا مِّنَ اللَّهِ وَنِعْمَةً وَاللَّهُ عَلِيمٌ حَكِيمٌ اللہ ذوالجلال فرماندے نے کیڑی گل کر دیو او میرے نبی دے صحابہ او میرے نبی دیو پیارے ہو میں رب نے تواڈے تے شان کیتا تانوں نبی عطا فرمایا اور میں تانوں چن لیا ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم او میں تواڈے واسطے ایمان نو پسند کیتا ہے اور فرمایا میں تواڈے دلاں نو مزین فرما دیتا ہے میں تواڈے دلاں نو سجا دیتا اس ایمان دے نال تواڈے دلاں دے اندر ایمان اتار دیتا ہے او کائنات دے لوگو اللہ ذوالجلال والاکرام دی نظر دی اندر انسان دے خالی عمل ہی نہیں جے ہوندے اللہ ذوالجلال نہ دے اعمال دے نال نال دلاں تے نظراں وی مار دے نے اور آمنہ دلال علیہ السلام دی حدیث سامنے آ گئی میرے آقا علیہ السلام فرماندے نے ان اللہ لا ينظر الى صورکم واموالکم ولکن ينظر الى قلوبکم و آمالکم اللہ ذوالجلال اور لوگاں دیاں صورتاں نہیں دیکھ دے اور بڑیاں بڑیاں داڑیاں تے بڑیاں بڑیاں پگاں نے جناب اسی مومنہ اسی اسلام والے اسی ایمان والے اسی سب کو جی خرچ کر دے جا رہے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر نے فرمایا اللہ صورتاں نہیں دیکھ دا اللہ مالا نو نہیں دیکھ دا وَلَكِنْ يَنْظُرُ إِلَىٰ قُلُوبِكُمْ وَآمَالِكُمْ اللہ تعالیٰ پہلے دل دی طرف نظرہ مار داوے اللہ دیکھ دے دے دل دی اندر کی ہے انہیں ایک کھجور لیا کے اللہ دے رستے دی اندر دیتی ہے ایدہ دل کی اندہ پیا انہیں لکھا دیا قربانیاں پیش کی تیا نے ایدہ دل کی اندہ پیا فرمایا وَلَكِنْ يَنْظُرُ إِلَىٰ قُلُوبِكُمْ وَآمَالِكُمْ اور پہلا اللہ دل دیکھ دا پھر اس بندے دا عمل دیکھ دا پہلے اللہ دل دی انداز دیکھ دا پھر جسم دا کردار دیکھ دا پہلے اللہ تعالیٰ دل دی بات دیکھ دا پھر زبان دے الفاظ دیکھ دا اور پہلے اللہ دل دی نیتانو دیکھ دا جے پھر بندے دی نماز دیکھ دا وے اللہ بندے دی نیت دیکھ دا وے پھر اس تو بعد صدقہ خیرات دیکھ دا وے گویا کہ اللہ دی نظر دا مرکز جیڑا انسان دا دل ہویا کر دا اور اسے واسطے آمنہ دلال علیہ السلام نے اس باتیاں بھی گوائیاں دیتیاں اور لوگو اللہ دل نو دیکھ دا پھر دل نو دیکھن تو بعد عظمتہ تے فضیلتہ دی تقسیم کر دا ایک کوئی مسجد ہے ایک کوئی صاف ہے ایک کوئی امام ہے فرمایا ان الرجل لینصرف وما کتب له الا عشر صلاتہ تسوہا سمنہا صبحا سدسہا خمسہا
ربوہا سلوسوا نصفوا، فرمایا ایکو امام دے پیچھے ایکو صف دی اندر لوگ کھڑے نے، جدو سلام پھر دینے، سلام پھرن تو بعد اللہ ذوالجلال اپنے فرشتیاں نو حکم دے رہے نے، فرمایا میرے او فرشتیو فلاں بندہ جیڑا ہے اے دے نامہ اعمال دے اندر 10 نمازاں دا ثواب لکھ دیو۔ ایک نماز پڑھی ہے تے اللہ ذوالجلال فرماندے نے او ما کتب لہو الا عشر صلاتہی، فرمایا اے دے زمرے دے اندر اے دے نامہ اعمال دے اندر 10 نمازاں لکھ دیو۔ اور دوسرا بندہ فرمایا 9 نمازاں دا ثواب لکھ دیو، فرمایا اس تو بعد فرمایا 8 دا لکھ دیو، کسے دے بارے اندر 7 دا لکھ دیو، کسے دے بارے اندر 6 دا لکھ دیو، اور کسے دے بارے اندر 5 دا لکھ دیو۔ میرے آقا نے ایک ایک گنتی گن کے دسیا، فرمایا کئی لوگ وہ بھی ہندے نے اور جنہاں نے پوری نماز ادا کیتی ہے، نصف آتے اونا دے نامہ اعمال دے اندر ادھی نماز لکھی جاندی ہے، ادھا حصہ نماز دا لکھیا جاندہ ہے۔ او دی وجہ کی ہے، فرمایا والذین ہم علی صلواتہم خاشعون، فرمایا نماز اندازے وے دل حاضر ہے، جدوں نے اللہ اکبر آکھیا وے، اے دی اللہ اکبر کہن دے اندر تے دوسرے دے اللہ اکبر دے کہن دے اندر بڑا فرق ہے۔ اے دے دل دے اندر اللہ دی بڑائی ہے، اللہ دی عزت ہے، اللہ دا وقار ہے، جدوں کرو چلے آسی اس نیت دے نال چلے آسی میں عرش والے خدا نو جا کے راضی کراواں، دے سامنے جھکاواں، اللہ اکبر کہہ کے ہتھ بننے نے تے دل دے اندر خیال کیے انداز کیے کہ تعبد اللہ کانک تراہ وَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ۔ اور نماز پڑھ دیا کھلوتی ہے تے ذہن اپنے گھر دے اندر نہیں، اور ذہن دکان تے کارخانے دے اندر نہیں، اور دماغ بازار دے اندر نہیں پھلدا پیا، بلکہ تصور دی زندگی دے اندر اپنے رب نو سامنے کھڑیاں کر کے اللہ ذوالجلال دے نال گلاں کردا پیا۔ الحمدللہ رب العالمین، جدو اللہ دی تعریف کردا تے جاندا میں اپنی زبان دے اندروں کیڑے لفظ کہن دیا، انہاں دا معنی کی ہے، انہاں دا مطلب کی ہے۔ جدو آندا ایاک نعبد و ایاک نستعین، او دو بھی سمجھدا ہے او میری زبان دے اندروں جڑے لفظ نکل دینے پہ انہاں دا معنی کی ہے، مفہوم کی ہے، او میں کہہ کے اپنے آپ نو پابند کر لے آوے، میں اپنے آپ نو اللہ تعالیٰ دی محبت دی اندر، اللہ تعالیٰ دی توحید دی اندر جکڑ لے آوے، اور جدو اپنی زبان دی اندروں ایک گوڑے پڑھ کے سر جھکا کے اندر سبحان ربی العظیم، سبحان ربی العظیم، او دو جاندہ میں یہ کہن دیا اللہ تو پاک ہے، اللہ تو عظمتہ والا وے، اللہ دی عظمت دے ترانے گاندہ پیا، اور سر سجدے دی اندر آکے اللہ دی عظمت دے شان تے رفت دے چرچے گاندہ پیا، اور دل گوائیاں دیندہ پیا، اور تو جو کہہ رہے ہیں میں ٹھیک کہہ رہے ہیں، اللہ تیرا سندہ بھی ہے پیا، اللہ تینو دیکھ دا بھی ہے پیا۔ التحیات للہ والصلوات والطیبات السلام علیہ، اور نال لفظ ادا کردہ جا رہے آوے، نال دل گوائیاں دیندہ جا رہے آوے، اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا، دل نے گوائیاں دیتیاں تے زبان نے اللہ دے سامنے ترلے تے منتا کی تیا، آسمان تو رب ذوالجلال نے فرمایا او میرے فرشتے نے ایک نماز دا نہیں، اے دا دل بھی حاضر ہے، اے دا دماغ بھی حاضر ہے، اے دی زبان دے اندر اور رکت بھی آوے، اے زبان دے لہجے تے انداز دے نال اللہ فرماندے نے کہ کوزف دے بدلے اندر انہوں ایک ایک نماز دا ثواب عطا کر دے جاؤ۔ اللہ تعالیٰ دی نظر دا مرکز انسان دا دل ہے، زبان نہیں دل ہے، اور زبان دے اندر بندہ غلط بھی کہہ سکتا ہے، جھوٹ بھی بول سکتا ہے، اور چرب لسانی کو کم نہیں دیا، اگلے نو مطمئن بھی کر سکتا ہے، جھوٹ بول سکتا ہے، لیکن جدو اللہ ذوالجلال دے سامنے آئے گا، اللہ دے سامنے وہی معاملہ جڑا دل دے اندر گزردہ پیا، جڑے انداز دل دی ہون گے وہی رب دے سامنے ہون گے۔ اس واسطے اپنے دل نو درست رکھیا کرو،
اللہ دے نزدیک بہترین وہ بندہ اور صاف شفاف وہ بندہ عظمت والا تے عزت والا وہ بندہ اور جدا دل صاف ہوندا ہے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثى وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ اللہ فرماندے نے تیرے دل دے اندر تقوی تیری عزت دا باس ہے، اللہ دے نزدیک تو عزت والا میں، اللہ دے نزدیک تو وقار والا میں، اللہ دے نزدیک تو شان والا میں۔ اور میرے نبی دے صحابی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی نبی دے صحابی دا نام آئے تھے رضی اللہ پڑھ کے اپنی محبت دا اظہار کریا کر آمنہ دلال علیہ السلام دی خدمت دے اندر ہے عرض کی تھی اللہ دے پیغمبر ای الناس افضل، اے اللہ دے پیغمبر دسونا لوگاں دے اندر افضل بندہ کون ہے، لوگاں دے اندر بہترین بندہ کون ہے؟ اسی کہنے ہیں جناب اینو عزت مل گئی وقار مل گیا ہے، اے جناب سیٹ کٹ گیا وے، اے کول گڈی تے بنگلہ پیلس جناب بہت کچھ ہے، اے عزت والا شان والا ہے، لیکن نبی دے صحابی کی آندے نے ای الناس افضل، اے اللہ دے پیغمبر افضل بندہ کون ہے، اعلیٰ مقام والا بندہ کون ہے، شان والا بندہ کون ہے؟ میرے آقا فرماتے نے کل مخموم وصدوق اللسان، اور میرے صحابی اور جڑے مخموم القلب نے تے جڑے سچیاں زبانہ والے نے او اللہ تعالیٰ دے نزدیک افضل نے، تے نبی دے صحابہ جڑے عربی جانن والے نے، عربی سمجھن والے نے، عربی بولن والے نے، عرض کر دینے سونیا صدیقین دی سمجھ آ گئی ہے اور سچ بولن والے دی سمجھ آ گئی ہے، لیکن مخموم القلب دی سمجھ نہیں آئی۔ اے اللہ دے پیغمبروں دی تعریف فرما دیو تے میرے آقا علیہ السلام فرما دینے هو التقی والنقی لا اسم فیہ ولا بغی ولا غل ولا حسد۔ آمنہ دلال علیہ السلام نے جڑی تعریف فرمائی اور ڈسکے والیا لے کے لا جا، نوٹ کر کے لا جا، اپنا دل ہو جے بنا لے، اللہ دی زمین تے چلے گا، اللہ دے فریسی آسمان تے تیرا تذکرہ کرن گے۔ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر نے گوائیاں دی تھیاں، فرمایا وَاتَّقِيُّ وَالنَّقِيُّ، فرمایا او بندہ جڑا ہر معاملے دی اندر اللہ کو ڈرن والا ہے، ہر معاملے دی اندر اللہ دا خوکان والا ہے، وَالنَّقِيُّ تے دل صاف رکھن والا ہے، اللہ دے کو ڈر داوے دل صاف رکھ داوے، لا اسم فی، او دے دل دی اندر کوئی گناہ نہیں، کوئی غلطی نہیں، اپنے دل دی اندر گناہاں دی خواہش نہیں رکھدا، اپنے دل دی اندر گناہاں دی سوچ نہیں رکھدا۔ فرمایا والا باغیا تے اللہ دا باغی بھی نہیں، اللہ دے نال اے اللہ دی حدود نو پامال نہیں کردا، اللہ دا باغی نہیں بندہ اپنے آپ تے ظلم تے زیادتیاں نہیں کردا۔ فرمایا والا غل ولا حسد، او دے دل دے اندر غیبت نہیں، اپنے بھائیاں نال زیادتی نہیں کردا، اپنے مسلماناں دی خیانت نہیں کردا۔ اے اللہ ذوالجلال دی قسم ہے اے چھوٹا جہا گناہ جڑا ہے اسی اینو چھوٹا جہا سمجھنے ہاں، لیکن بہت بڑا جرم تے گناہ ہے۔ اگر ایدی طرف جاواں گا، اگر اللہ نے توفیق عطا فرمائی، موقع عطا فرمایا کدی تے تانوں یہ بھی بات سمجھا جاواں گا غلہ کیا کنوں جاندا ہے، اے کتنا بڑا ظلم ہے، اے کتنی بڑی زیادتی ہے، لیکن اپنے مضمون کو بیان کرنا چاہنا۔ آمنہ دلال علیہ السلام نے فرمایا دے دل دی اندر کسے دی خیانت نہیں، چغلی نہیں، ولا حسد، تے او دے دل دی اندر حسد بھی نہیں۔ اللہ دی زمین دے اندر سب تو بہترین وہ لوگ نے، سب تو افضل ترین وہ لوگ نے جڑا معاملات دے اندر اللہ کو ڈر جائے، اپنے دل نو صاف رکھے، اے دے دل دے اندر گناہاں دی سوچ نہ آوے، اور کسے تے ظلم تے زیادتی نہ کرنے والا ہوئے، اللہ دا باغی نہ ہوئے۔ فرمایا چوتھی بات غیبتہ نہ کردہ ہوئے، اپنے دل دے اندر کسے دا حسد نہ رکھدہ ہوئے۔ اللہ تعالیٰ دے نزدیک بہترین ہو دل ہے، اور اللہ دے نزدیک ہو بہترین بندہ وے، تے جڑے ایہو جے دل ہوندے نے پھر اللہ انہوں اپنیاں انگلیاں دے اندر لے لیندا جے، پھر اللہ اپنی مرضی نال پھیر داوے، اپنی مرضی نال چلاؤں داوے، اپنی مرضی نال رہنمائیاں کر داوے۔
او انسان کدی بھٹکدا نہیں کہندا نہ ہر معاملہ ہی میرا درست ہوندا جاندا ہے حقیقت دے اندر اللہ ذوالجلال دی آپ رہنمائی کردا ہے آمنہ دلال علیہ السلام نے فرمایا ان للہ آنیۃ فی الارض وآنیۃ ربکم قلوب عبادی الصالحین فرمایا لوگو اللہ تعالیٰ دے برتن اللہ تعالیٰ جنہاں نو اپنی انگلیاں دے نال پھردا ہے اللہ جنہاں نو اپنے ہتھاں دے اندر رکھدا ہے اللہ جنہاں نو اپنے کنٹرول دے اندر تے استعمال دے اندر رکھدا ہے وا زمین دے اوتے اللہ دے برتن ہے وانیۃ ربکم قلوب عباد الصالحین فرمایا نیک بندیاں دے دل نے جڑے تیرے رب دے برتن نے جنہاں نو تیرا رب اپنے انداز دے نال رکھدا وے اپنے پیار نال سجاندا وے فرمایا نیک بندیاں دے دل نے اور انہاں دا انداز کی فرمایا واحبھا الی اللہ تعالیٰ انہاں دلاں نال پیار کردا ہے اللہ انہاں دلاں نال محبت کردا ہے اور محبت دی وجہ کی ہے آمنہ دلال علیہ السلام فرماتے نے دو وجوہات نے وَعَلِيَنُهَا وَرَقُّهَا ایک تے وہ نرم بڑے نے دوسرے رقیب بڑے نے اے انہاں دلاں دے اندر دو باتاں نے انہاں دے اندر نرمی بڑی ہے انہاں دے اندر رقت بڑی ہے اور کسے تے زیادتی نہیں کر دے اللہ دی نافرمانی کر لگیا ڈر جاندے نے اور جدو انہاں دے سامنے رب دا قرآن اللہ ذوالجلال دا فرمان آ جاندا ہے پھر انہاں تے رقت تاری ہو جاندی ہے دل نرم ہو جاندے نے اور لوگوں نرم دلاں نال اللہ پیار کردا ہے رقت والے دلاں نال اللہ پیار کردا ہے اور جڑے ڈاڈے دل ہوندے نے سخت ہوندے جے اللہ انہاں نال پیار نہیں جے کردا فویل للقاسیۃ قلوبہم فرمایا اللہ تعالیٰ نے انہاں واسطے ویل ہلاکت ہے اللہ دی طرفوں جڑے سخت دل نے ڈاڈے دل نے اور لوگوں دنیا دے اندر اور لوگ اس قدر گناہاں دے اندر مگن اس قدر غلطیاں گناہ اس انداز نال کر دینے اور دیکھو شہرہ دے اندر بڑے بڑے ایسے مرکز نے اور جتھے اللہ دیاں بغاوتاں ہوندیاں نے اور جتھے اللہ تبارک و تعالیٰ دے نال شرک کیتا جا رہا ہے اور جتھے بے حیائیاں اور فحاشیاں دے اور جناب بڑے کام کیتے گئے نے اور لوگ مخصوص وقت دے اندر مخصوص اوقات دے اندر اور مخصوص جگہ دے اوتے برائی دی تلاش دے اندر نکل دے نے اللہ دی زمین دے اوتے اللہ دیاں بغاوتاں اللہ دا قرآن سے واسطے ہی تے رب ذوالجلال دی زبان بولدا پیا فرمایا ثم قست قلوبکم من بعد ذلک فہی کالحجارۃ او اشد قسوا وان من الحجارۃ لما يتفجر منه الانہار وان منها لما يهبط من خشیۃ اللہ وما اللہ بغافل عما تعملون اللہ ذوالجلال فرماتے نے میرے او بندیو ثم قست قلوبکم من بعد ذالک فہی کالحجارہ او لوگو تواڈے دل پتھراں نالوں وی ڈاڈے ہو گئے فرمایا دل پتھر ہو گئے پتھراں نالوں وی ڈاڈے ہو گئے اللہ ذوالجلال دا قرآن کہندا پیا حالانکہ پتھراں دا انداز کی ہے وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ اونا پتھراں دے اندروں تے نہراں چل پیندیاں نے وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ فرمایا پتھر پھٹ دینے انہاں تو چشمے جاری ہو جندے نے وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشِيَّةِ اللَّهِ اور لوگوں دیکھے ہمیں جے اتنے بڑے قد آورتے مضبوط پہاڑ جڑے نے اے ٹوٹ جاندے نے تے زمین تے گر جاندے نے فرمایا لوگوں انہاں دا ٹوٹنا انہاں دے اندروں نہراں دا جاری ہونا انہاں دے اندروں چشمیاں دا پھٹنا اپنی مرضی دے نال نہیں جے من خشیت اللہ اے پہاڑ باوجود مضبوطیاں دے او پھٹ جاندہ تے اللہ دے ڈر دی وجہ تو او پہاڑ باوجود مضبوطیاں دے اے دے چو نہراں چل دیاں نے تے اللہ دے ڈر دی وجہ تو او پہاڑ باوجود
बावजूद मजबूतियां दे और रेजा रेजा हो जांदा ते अल्लाह दे डर दी वजह तो और तेरा दिल क्यों इन्ना डाडा हो गया वे और तेरे दिल ते कुरान असर नहीं करदा और तेरे दिल दे उत्ते अल्लाह जुल जलाल दा खौफ तारी क्यों नहीं हुंदा एदी वजह की एदा सबब की है क्यों दिल डाडे हो गए ने क्यों दिल सख्त हो गए ने और गलतियां गुनाह जुर्म दी अंदर क्यों तू इन्ना राजी ते खुश रहना आ तेनू थोड़ा जिहा इशारा कर जावा शायद के तेरी ते मेरी रहनुमाई हो जाए शायद के तेरी ते मेरी भलाई हो जाए शायद के तेरी ते मेरी दुनिया आखिर समझ जाए आमिना दिलाल अलैहिस्सलाम ने फरमाया ला तुक्सिरुल कलाम बिगैर जिक्रिल्लाह फइन्न कसरतुल कलाम बिगैर जिक्रिल्लाह कसवतुल लिल कल्बी आमिना दिलाल अलैहिस्सलाम ने सब तो पहली बात फरमाई फरमाया सब तो पहली बात वे अल्लाह दा जिक्र करन तो बगैर ओए लोगां दे नाल कसरत नाल गल्लां ना करया करो आ दुनियादारी दियां बातां ना करदे रहा करो आ दुनियादारी दियां बातां जदों तुसी कसरत दे नाल करोगे आ लोगां दे तज़किरे करेगा अल्लाह दा जिक्र ही नहीं करदा आ लोगां दियां चुगलियां करदा अल्लाह दा जिक्र नहीं करदा आ लोगां दा गीबत दे नाल नाम ला ला के उन्हां दे आ फेल ते किरदार ते रोशनियां पांदा अल्लाह दा नाम लैके कदी ओदियां तारीफां नहीं करदा आ कदी ओदा जिक्र नहीं करदा हालांकि जमीन दे उत्ते अल्लाह ने जो कीता ओ कायनात दे लोगों कोई नहीं कर सकिया अल्लाह फरमाते ने अल्लाह दा जिक्र नहीं करदा और जमीन वालियां दा तज़किरा करदा अल्लाह दा जिक्र नहीं करदा अपने मामलात दा तज़किरा करदा और लोगों दे सामने और बातां कर करके लोगों नू अपनी तरफ माइल करदा फरमाया ये अंदाज जेड़ा अल्लाह दा जिक्र ना करन दी वजह तो कसवतुल लिल कल्बे अल्लाह ताला बंदियां दे दिलां नू सख्त कर दिंदा अस्तगफिरुल्लाह अल्लाह सानू महफूज फरमाए नोट कीजिए बातां अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया तज़किरे खैरां दे तज़किरे दुनियादारी दे तज़किरे गीबतां ते चुगलियां लोगां दियां अल्लाह तेरे दिलां नू सख्त कर देगा फरमाया दूसरा जदों अल्लाह दे जिक्र तो तू पिछा रह जाएगा तेरा दिल मुर्दा हो जाएगा सख्त हो जाएगा मसलुल लज़ी यज़कुरु रब्बहु वल्लज़ी ला यज़कुरु मिसलुल हय्य वल मय्यत फरमाया दूसरी बात है वे अल्लाह दा जिक्र जदों बंदा नहीं करदा ओदी मिसाल इस तरह हुंदी है आज जिस तरह कि जिंदे ते मुर्दा दी होया कर दी है आज जिस दिल दे अंदर अल्लाह दा जिक्र नहीं हुंदा ओ दिल मुर्दा हो जांदा वे और जेड़े दिल दे अंदर अल्लाह दा जिक्र हुंदा ओ दिल आबाद हुंदा वे ओ दिल सलामत हुंदा वे उस दिल दे अंदर जान हुंदी है ये बातां याद कर ले और दूसरी बात है वे दिल सख्त होने दी वजह की है आज जदों बंदा फराइज कोलों गफलत करदा वे अल्लाह ने जड़ियां चीज़ां तेरे ते मेरे ते फर्ज कीती है अगर असी ओदे अंदर ओए सही तरीके दे नाल मुखलस नहीं असी ओनू सही तरीके नाल अदा नहीं करदे फिर भी अल्लाह ताला फरमांदे ने तुहाडे दिल सख्त हो जाणगे अल्लाह दा कुरान सुन ले फरमाया वाला कद अखज़ल्लाहु मीसाक बनी इस्राईल व बासना मिनहुम मुसनई आशरा नकीबा फकाल अल्लाहु इन्नी माकुम लाइन अकमतुमुस सलाता व आतैतुमुज ज़काता व आमनतुम बिरुसुली व अज़्ज़रतुमुहुम व अक़रज़तुमुल्लाह कर्ज़न हसना लौ कफ़िरन्ना अन्कुम सय्यिआतिकुम व लौ दुखिलन्नकुम जन्नातिन तजरी मिन तहतिहल अन्हार फमन कफ़र बाद ज़ालिका मिनकुम फ़क़द ज़ल्ला सवा सबील फरमाया सी बनी इसराइल दे नाल मुआदे कीते वादे कीते उन्हां दे 12 सरदार उन्हां दे अंदरों मुंतखब कीते ते नाल उन्हां नूं हुक्म दिता वा तैतुमुज़ ज़का नाल उन्हां नूं हुक्म दिता लाइना कमतुमुस सलाता वा तैतुमुज़ ज़काता वा आमनतुम बिरुसुली व अज़्ज़रतुमुहुम फरमाया फर्ज नमाज जड़ी नमाज नूं अदा करिया जे माल दे अंदरों ज़कात अदा करिया जे अपने नबियां ते रसूलां ते ईमान लिया जे और दीन दे मामलात दे अंदर इन्हां दी मदद करिया जे यानी दीन
دینی معاملات دے اندر تعاون کرے آ جائے، اے دے پھیلان دے اندر، اے دے چلان دے اندر تعاون کرے آ جائے۔ اور فرمایا انہاں نو اے بھی حکم دیتا ہی کرادل حسن، اپنے مال دے اندر چنگا مال جیڑا ہے اللہ دے راہ دے اندر قربان کرے آ جائے۔ لاؤ کفرن عنکم سیئاتکم، فرمایا سی انہاں نو آکھیا او تواڈے کفارے گناہاں دے بن جان گے، اے مال خرچ کرنا، نماز ادا کرنی اور تواڈیاں غلطیاں تے گناہاں دا کفارہ بن جائے گا۔ اس واسطے اللہ ذوالجلال فرماندے نے انہاں چیزاں نو اختیار کرے آ جائے۔ اللہ فرماندے نے فمن کفر بعد ذالک منکم، اور اے لوگ اپنی بات تو پھر گئے، کفر کر کے انکار کر گئے، تے اللہ فرماندے نے فبما نقضی میثاقہم لعناہم وجعلنا قلوبہم قاسیہ، فرمایا پھر اسی انہاں دے دل جڑے نے سخت کر دیتے، انہاں دوتی اسی پھر لعنت نو لازم کر دیتا۔ اس واسطے لوگوں فرائض دے اندر غفلت جڑی ہے اے بھی دل دیاں سختیاں دا باعث بن جاندی جے، آ دل ڈاڈے ہو جاندے نے، سخت ہو جاندے نے، آ جدو بندہ نماز ادا نہیں کردا بے نماز ہو جاندہ ہے، اور بے نمازی بندہ زکاة نہ ادا کرنے والا بندہ جڑا اللہ تعالیٰ دے دربار دے اندر اور کدی بھی محبوب نہیں جوندہ، اللہ تعالیٰ کدی یہ دنال پیار تے محبت نہیں کردہ۔ اور لوگوں غور فرماؤ نا ذرا، اے سخت دل والے آمنہ دلال علیہ السلام نے فرمایا اللہ دے محبوب نہیں، اور نرم دل والے تے صاف دل والے اللہ نو بڑے ہی پیارے لگ دینے۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا، مضمون تے بڑا لمحہ پر ٹائم نے بڑی جلدی کی تھی، آج میں سلو ہاں تے ٹائم جلدی جا رہا ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام شارٹ کر کے ہوں میں اس پاسے آن لگا کہ دل نرم کیویں ہوندے نے۔ ایک سخت دل دی وجوہات اجے باقی نے، لیکن چند باتاں تاکہ بات سمجھ آ جائے کہ تے سختیاں دی نہ عمل کر دے رہے آجے کہ مولوی صاحب آکھے سی انج دل ویکھی بلا سخت ہوندا کہ نہیں، تجربے نہ کرے آجے نرم دل کس طرح ہوندے نے ایدہ تجربہ ضرور کرے آجے۔ آمنہ دلال علیہ السلام نے فرمایا اپنی موت نو یاد کرے آ کرو، اور جدو تواڈے دل دی اندر خیال آئے گا اللہ ذوالجلال دے سامنے پیش ہونا وے، اللہ ذوالجلال دی طرف وہ جڑا آڈر ہے کل من علیہ فان، اے میرے تیوی صادر ہونا وے، میرے تیوی سچ ہونا وے، فرمایا دل نرم ہو جائے گا، اے دل دی اندر تیرے خیال پیدا ہو جائے گا، تیری قطاری ہو جائے گی۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عمر سب قید رضی اللہ تعالیٰ بیان کر دینے، آمنہ دلال علیہ السلام دے نال میں جاننا پیا اللہ دے پیغمبر علیہ السلام نے چل دیا اس طرح کر کے میرے کندھے تے ہاتھ رکھیا۔ اللہ دے پیغمبر فرما دینے کن فی الدنیا کانک غریب او عابر سبیل، اور دوسری روایت اندر فرمایا وَأُدَّ نَفْسَكَ مِنْ أَهْلِ الْقُبُورِ، او میرے صحابی اللہ دی زمین تے جریا کر آج میں ایک غریب بندے دا بسیرا ہوندا ہے، اور اس طرح کر کے چلے آ کر آج میں مسافر چلدا ہے، اور اپنے آپنو اہل قبور دے اندر شامل کرے آ کر اپنے آپنو اہل قبرہ دے اندر شمار کرے آ کر آج میں قبرہ والے چلے گئے نے۔ اس طرح تو بھی سمجھیا کر میں بھی تھی جانا ہے، اے موت کسے نو نہ چھوڑ دیجے، اے تے چن چن کلیاں توڑ دیجے، اے موت کسے نو نہ چھوڑ دیجے، اے تے چن چن کلیاں توڑ دیجے، مکھ اپنے دے چا موڑ دیجے، کہو لا الہ الا اللہ، اور کر یاد قبر دیاں کمدانو، اور دل نرم کرنا ہی اور کر یاد قبر دیاں کمدانو، رکھ یاد کفن دیاں بمدانو، اور کر یاد قبر دیاں کمدانو، رکھ یاد کفن دیاں بمدانو، اور چھڑ جانا ہی فرزمدانو، کہو لا الہ
الا اللہ۔ آمنہ دلال علیہ السلام نے فرمایا انہاں قبران دی طرف چاہتی ماریا کر، اور حدیث چل دیا یاد آگئی تو سن لے۔ فرمایا کنت نہیتکم ان زیارت القبور الا فزوروها۔ او میرے صحابہ میں تو انہوں قبرستان دے اندر جان تو منع کیتا سی، لیکن اج میں تو انہوں کہہ رہا فزوروها، انہاں دی زیارت کریا کرو، انہاں دی اندر جایا کرو۔ فإنها ترق القلوب وتدمع العین وتذکرۃ الآخرہ۔ آمنہ دلال علیہ السلام فرماتے ہیں اور قبرستان دے اندر جایا کرو، قبران دیاں جا کے زیارتہ کریا کرو، اور قبرانوں جا کے دیکھیا کرو، اور ایدہ فائدہ کی ہوئے گا؟ فرمایا فَإِنَّهَا تُرِقُّ الْقُلُوبَ، اور تیرا دل نرم ہو جائے گا، اور تیرے دل دے اندر احساس پیدا ہوئے گا اے میرے باپ دی قبر ہے، اے میری ماں دی قبر ہے۔ اور کدی تو ہی کوشش کریا کر اپنے باپ تے اپنی ماں دی قبر دی اندر، اور جے ہفتے دی اندر ایک دفعہ نہیں تے مہینے دی اندر ایک دفعہ ضرور جایا کر، اور سال دے سال بھی لوگ نہیں جے جمد ہے، اور جنہاں نے ساریاں زندگیاں محنتاں کیتیاں، راتاں قربان کر دیتیاں، دن قربان کر دیتے، اور کدی اسی جا کے اور قبران دے حال نہیں دیکھے، اور کدی قبر تے جا کے دعا نہیں کی تھی۔ انہیں ڈاڈے ہو گیا، انہیں ظالم ہو گیا، اے اسی اپنے وڈیریاں دیاں قبرانوں اوے انجی پلا دیتا جا کے۔ اللہ دے پیغمبر فرماتے ہیں لا فزوروها، انہاں دیاں جا کے زیارتہ کریا کرو، اور تواڈے دل نرم ہو جان گے۔ اور مولانا فرماتے ہیں چل ویخ قبر دی وادی نو، اور چل ویخ قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھڑ دنیا دے غم شادی نو، اے ہے ہنیر سویرائی میرے ویر مسافر، سوچ ذرا اس جگ تے ایکو پھیرائی۔ اس جگ تو اگر تو کچھ کما لیا تے دنیا دے اندر رہ گیا، اگر آخرت دا سامان کما لے آئی او تیرا ساتھی بن جائے گا، او تیرے نال تیریاں تیاریاں دے اندر تیرا مددگار بنے گا اللہ دے سامنے۔ او قبران دے ٹھیر اچیرے نہیں، سانو تے فکر ہی کوئی نہیں۔ کون اعلان کردہ فلاں فوت ہو گیا، آندہ ٹھیک ہے تسی اپنا کم کری جاؤ، کوئی گل نہیں۔ اور قبران دے ٹھیر اچیرے نہیں، اور دس تھلے وس دے کیڑے نہیں، اور قبران دے ٹھیر اچیرے نہیں، دس تھلے وس دے کیڑے نہیں، کچھ تیرے نہیں کچھ میرے نہیں، اے دو جگ دا بسیرائی میرے ویر مسافر، سوچ ذرا اس جگ تے ایکو پھیرائی، اے تو نظر بچا کے ٹر چلیے، اور ساڈا اگے سفر لمبے رائی، اے تو کلے ہوگے جوڑے نہیں۔ بڑیاں بڑیاں عظمتاں والے ویکھیا نہیں جے، ایک جوڑی میں یاد آ گئی ہے، حضرت علامہ احسان لائزہی رحمہ اللہ اور حضرت یزدانی شہید ہے۔ اے جوڑی جس مقام تے جاندی سی اللہ دی توحیدیاں بار ساؤں دیا سن، اور لوگ جوگ در جوگ آ جاندے سن، اے تو کلے ہو گئے جوڑے نہیں، کئیاں ماپے آنے مکھ موڑے نہیں، کئیاں ہتھی پتر ٹورے نہیں، اے اجڑے آندہ ویڑائی میرے ویر مسافر، سوچ ذرا اس جگ تے ایکو پھیرائی۔ انما المومنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا۔ اللہ دے قرآن سنیا کر، اللہ دے قرآن ترجمے نال پڑھیا کر، اللہ دے قرآن تے غور کریا کر۔ فرمایا تیرا دل نرم ہو جائے گا، وجلت قلوبہم، تیرے دل دے اندر اللہ دا ڈر پیدا ہو جائے گا، تیرے دل دے اندر رکت پیدا ہو جائے گی۔ فرمایا اللہ نزل احسن الحدیث کتابا متشابہا مثانی
تقشعر منه جلود الذين يخشون ربهم ثم تلين جلودهم قلوبهم إلى ذكر الله ذلك هدى الله يهدي به من يشاء ومن يضلل الله فما له من هاد۔ اللہ فرماندے نے قرآن تے غور کریا کر، بار بار پڑھی جان والی یہ کتاب ہے، اے دے حروف تے غور کریا کر، اے دے ترجمے تشریح تفسیر تے غور کریا کر، اللہ تعالیٰ تیرے دل نو نرم کر دے گا۔ اللہ دے قرآن نال محبت کر لے۔ آمنہ دلال علیہ السلام فرماندے نے دل نرم کرنا چاہنا ہے، یتیمہ دا کھانا پکایا کر، ومسا راسہ انہاں دے سر دے تے ہتھ پھیریا کر، یتیمہ دے سر تے ہتھ پھیریں گا، مسکیناں نو کھانا کھلائیں گا۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماتے نے اللہ تیرے دل نو نرم کر دے گا۔ اے دل سخت جیڑے نے اللہ دے نزدیک اینا دا کوئی مل نہیں، اور جیڑے نرم دل نے اللہ تعالیٰ اونا نال پیار کر دینے، اینا دے معاملات اللہ نال جڑے رہندے نے، اللہ اینا دیاں رہنمائیاں کر دینے، اللہ اپنی انگلیاں دے نال اینا نو اپنے مرضی دے نال پھر دینے، اپنے انداز دے نال چلان دینے۔ لوگو اگر دل ٹھیک ہوئے گا پھر سارا جسم دا نظام ٹھیک ہوئے گا، اگر دل ٹھیک نہیں ہوئے گا پھر سارے جسم دا نظام بگڑ جائے گا۔ دل ہی ایسی چیز ہے جدنا اللہ دا قرب ملتا ہے، دل ہی ایسی چیز ہے جڑی اللہ تو دور کر دیئے، دل ہی وہ چیز ہے جڑی مطیع فرما بردار تابعدار بنا دین دیئے، اور دل ہی وہ چیز ہے جدن انسان اللہ دے کر تو دور، اللہ دی محبت تو دور، اللہ تبارک و تعالی رزق دے اندر بھی کمیاں، اللہ صحت دے اندر بھی کمیاں پا دیندہ ہے، اور لوگاں دی محبت دے اندر بھی کمیاں پا دیندہ ہے۔ اللہ کو لو دعائے ہے اللہ تعالی صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے دے نال محبت کر کے اے دے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔